تے صابرین کولو بھی مدد منگنی جائز ہے، نمازیاں کولو بھی مدد منگنی۔ استعینوا بالصبر والصلاۃ، او ایمان والے ہو تساں دو کم کرنے، مشکل وقت آئے تے صبر تے نماز کولو مدد منگنی ہے، تے ایک کم میں اپنے ذمے پہ لینا، اے اللہ تو اپنے ذمے کے پہ لینا ہے۔ فرمایا ان اللہ مع الصابرین، قرآن پہ پڑھدا او آکھو تے جنہاں نوں حالے بھی شک ہے او چپ کر کے بیٹھے رہے ہو، مل کے بولے ہو سبحان اللہ۔ ان اللہ مع الصابرین، اللہ صبر کرن والیاں دے نالے۔ میں بہت سارے ملکاں دا سفر کیتا ہے، میں گزشتہ سال پورا 1 مہینہ ایران رہ کے آیا، مشہد شریف، قم، تہران، اصفہان، شیراز، اسا بہت سارے شہراں دا ایران دا سفر کیتا ہے۔ میں بڑے بڑے انہاں دے علماء نال، شیعہ مجتہدین نال ملاقات کیتی ہے، تے میں آکھیا ناراض نہ ہوئے ہو، ساڑھے پاکستان دے قرآنہ دے اندر تے ان اللہ مع الصابرین آندا ہے، پتہ نہیں کوئی آیت رہ گئی ہوئے ایران دے اندر جڑے قرآن شاید انہاں دے اندر ہوئے ان اللہ مع الماتمین، ان اللہ مع الپٹیین، ان اللہ مع الجازعین، ان اللہ مع الفازعین۔ میں کہا اے ساڑھے قرآن تے کوئی نہیں، شاید تو آڑے قرآن چوہے، تے سارے علماء انہاں دے آہدے نہیں ساڑھے کول بھی یہ ان اللہ مع الصابرین۔ میں کہا پھر پٹاکا کیڑی گل لو، پھر ماتم کیڑی گل لے، پھر سینہ کو بھی کیڑی گل لی۔ اللہ نے ارشاد فرمایا ان اللہ مع الصابرین، اللہ صبر کرن والیاں دے نالے۔ توجہ حضرات، توجہ چاہنا، اللہ نے ساڑھے ذمے 2 کم لائے، میں عقیدہ پہ دستا، اللہ نے ساڑھے ذمہ لایا ہے بھئی مشکل وقت آوے تے تساں صبر اور نماز کولو مدد منگنی ہے، تے اللہ سانو 2 ذمہ لا کے کام تے آپوں اکو پیا کردہ ہے، آدھا ہے ان اللہ مع الصابرین۔ میں ہاتھ جوڑ کے آکھیا میرے اللہ کریم ساڑھے ذمہ 2 کم لائے نہیں تے آپوں بھی 2 کرنا، آپوں ایک کیوں پیا کرنا ہے، آپوں بھی تے آخنا ان اللہ مع الصابرین والمصلین، میں صبر کرن والیاں دے بھی نالاں تے نماز پڑھن والیاں دے بھی نالاں، آپوں ایک کم ذمہ لے لے ساڑھے ذمہ 2 لائے نہیں۔ فرمایا میں قیامت تک آن والے لوکاں نوں جاندا ساں، حالات جاندا ساں، میں نوں پتہ سی اگر میں اے آخ دیندہ کہ میں صبر کرن والیاں دے بھی نالاں، نمازیاں دے بھی نالاں، تے پھر 61 ہجری دے اندر کربلا دی وادی دے اندر ادھر حسین دیاں صفاں ادھر یزید دیاں صفاں، اے اپنے آپ نو آخ دین اسی بھی مسلمان، او بھی کہن گے اسی بھی مسلمان۔ نماز دا ٹائم ہوئے گا، مؤذن ادھرو بھی اذان دے گا ادھرو بھی اذان دے گا، نماز وسطی جماعت ادھر بھی کھڑی ہو جائے گی ادھر بھی کھڑی ہو جائے گی۔ یزید آکھے گا میں حق تے ہاں کیونکہ اللہ فرماندا ہے میں نمازیاں دے نالاں، حسینی آکھن گے نہیں اسی حق تے ہاں کیونکہ اللہ فرماندا ہے میں نمازیاں دے نالاں۔ میں قیامت تک آن والے لوکاں نوں اے پیغام پیا دینا، اوے خیال کرے ہو اللہ یزیدیاں دے نال نہیں ہے، حسینیاں دے نال ہے۔ ان اللہ مع الصابرین، اللہ اہل بیت پیغمبر کے ساتھ ہے۔ ہائے ہائے ہائے، سید نصیر الدین نصیر پیر نصیر گیلانی کمال کر دیتی یاد ہے، اللہ اہل بیت پیغمبر کے ساتھ ہے۔ مل کے بولو جڑے جڑے اہل بیت منن والے ہو، اللہ اہل بیت پیغمبر کے ساتھ ہے۔ اسلام کا وقار اسی گھر کے
حضرت فاطمہ دا وال ایک سر دا ننگا ہو گیا. اللہ نے فرمایا سورج اپنا منہ چھپا لے. سورج آدھا ہے میرے مولا بڑیاں بڑیاں خوبصورت عورتاں دے پورے پورے سر ننگے ہو جاندے تو کدے چھپڑ دا آرڈر نہیں کیتا. فرمایا چھپ جا چوکھیاں گلاں نہ کر. اللہ اہل بیت پیغمبر کے ساتھ ہے اسلام کا وقار. اسی گھر کے ساتھ ہے جو شخصی چشم دیدہ حیدر کے ساتھ ہے. وہ روز حشر ساقیے کوثر کے ساتھ. بڑا دور میں نکل آیا. میں گل اور کرنی سی محرم دے حوالے نال گل کسی اور پاسے چل پئی ہے. میں اگر اتھے ہی تقریر کراں تے 2-3 گھنٹے گزر جان گے. میں اپنے عنوان تو ہٹ جاواں گا. توجہ چاہنا اج والدین دی عظمت دے حوالے نال بھی چند گلاں کرنیاں. اللہ کریم فرماندا ہے اپنے آپ نو بچاؤ تے اپنے بچیاں نو بھی بچاؤ. انفسکم قو انفسکم اپنے انفس نو بچاؤ. ایک جملہ دین لگا سارے بھائی میرے لفظاں تے غور کریو. اے اللہ کریم اے انفس نو کیوں بچائیے؟ اس وچ کی ہے؟ فرمایا وفی انفسکم افلا تبصرون. اس انفس وچ میرا ڈیرا ہے میرا گھر ہے تے ہن میں نہ چاہندا کہ جس گھر دے اندر میرا ڈیرا ہوئے ہن اے جسم دوزخ دا بالن بن جائے. فرمایا قو انفسکم اپنے انفس نو بچا لو. میں کہیا میرے اللہ کریم اس انفس دے اندر تو کیڑی جگہ تے اس دے اندر تے میریاں باواں نے اس دے اندر تے میرا سینہ ہے اس دے اندر تے میری پیٹھ ہے اس دے اندر تے میرا سر تے حلق تے گردن ہے. اے اللہ تو کیڑی جگہ تے؟ فرمایا ہاں دسنا وا نحن اقرب الیہ من حبل الورید. میں تواڈی شاہ رگ تو بھی زیادہ قریب ہوں. اے نحنو اقرب کہندا اے سونا ساڈے ویڑے آیا حبل ورید دی سیج وچھا کے اے ساڈے اندر ہی ڈیرا الایا. تے فی انفسکم دی شمع جلا کے اے ساڈا لولو آ چمکا. یا آزم یاری وسے وچ گھری دے تے اساں ایویں شور مچایا. اپنے آپ نو بھی بچاؤ تے اپنے بچیاں نو بھی بچاؤ. اے نہیں بابا حاجی سویرے تہجد دی نماز پڑھن وستی تسبیح لے کے آ گیا تے حاجی دے جاکت چوریاں پہ کر دین ڈاکے پہ مار دین شراباں پہ پیندن تے لوکاں دے ظلم پہ کر دین. فرمایا اے طریقہ قرآن دا نہیں. قو انفسکم و اہلیکم نارا. اپنے آپ نو بھی بچاؤ تے سویرے نماز وستی بابا جی اگر اٹھن تے بیوی نو بھی اٹھان بچیاں نو بھی اٹھان. اللہ اکبر. ہے اللہ اس اگ تو کیوں بچائی؟ فرمایا فاتقوا النار التي وقودها الناس والحجارہ. اس اگ تو بچاؤ جس دا بالن انسانہ بڑھنا ہے تے پتھرہ بڑھنا ہے. اے اللہ اے ایڈی ڈاڈی تے ظالم اگ کس وستی بنائی ہے؟ فرمایا اعدت للکافرین. کافرہ وستی بنائی. میں کہیا مولا کافرہ وستی اگ دی تے میں نو سمجھ آ گئی. اے دسنا اپنے مومنہ وستی کے بنائے سرکار دیاں عاشقہ وستی کے بنائے. فرمایا ساریعو الی مغفرتین
من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. جنت بنائیے زمین و آسمان دی چوڑائی دے برابر اس دی چوڑائی ہے. سبحان اللہ کہہ دو مل کے. میں کہا مولا اس جنت وچ بنایا کہ فرمایا جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. میں جنت تلے نہراں چلائیاں نے. میں کہا مولا کیڑی چیز دیاں نہراں چلانا رہے؟ فرمایا انہار من عسل مصفى انہار من لبن لم يتغیر طعمه انہار من خمر لذت للشاربین. دودھ دیاں نہراں، شراب طہور دیاں نہراں، زمزم دیاں نہراں تے مٹھے پانی دیاں نہراں. اے اللہ صرف نہراں. فرمایا نہیں حور. پچھلے ناراض ہو کیا کر دے ہو؟ یا تے باہروں آئے ہو تے یا علاقے دے نہیں ہو. اچھا بولو سبحان اللہ. حور مقصورات فی الخیام فبأي آلاء ربكما تكذبان. اے اللہ اور جنت وچ کی بنایا ہی؟ فرمایا حدائق و اعنابا و کواعب اطرابا و کأسا دہاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا. اے قرآنی نورانی شیشہ تے رب دے رازی دساویں جڑا پڑھ کے عمل کماویں او جنتی جائیں پاوے. شہدائے کربلا دا بھی ایک نعرہ مار دو. شہدائے کربلا دا بھی نعرہ مار دو. شان حسین زندہ باد. شان حسین میرا حسین تیرا حسین تیرا حسین زندہ باد. اللہ اکبر. ساڑھے سرگودے دے علاقے دا ایک بندہ بڑا پھٹیا جنا، نماز نہ پڑھے، روزے اس نو کدے کوئی نہ تکے رکھ دیا، بڑا بدماش تے بڑا پھٹیا جنا. لوکاں اس نو بڑا سمجھایا بھی یارا اسی بھی بڑے گناہگار ہاں لیکن تو کوئی اوپرا ہی ٹکرے ہیں، ایدی والے دیہڑے مسیتی آیا کر، کوئی نماز پڑھیا کر، کوئی اللہ رسول دا نام لویا کر. او ادھروں سنے تے ادھروں کڑی سٹا ہے. گل کوئی نہ اس کی پلے پوے. ایک بندے پگڑی مولوی صاحب کو لاندا بھئی اس کی ذرا مت لائیو جی، اے اس کی سمجھائیو جی، اسی بھی بڑے بڑے گناہگار ہاں لیکن اے جنا ایدی والے دیہڑے بھی مسیتی نہیں آنا، اس کی سمجھاؤ تے نصیحت لاؤ. مولوی صاحب بڑا ہی زور لایا، جنے نے پلے خانے وچ گل نہ پئی، ادھروں پائے تے ادھروں کڈی سٹے. چند دن گزرے نہ تے اس نے چہرے تے سرکار دی سنت سجا لئی. اچھا بولو. تسی گھبراؤ نہیں، تساں کی میں نہ پیا ہنا بھئی تسی داڑھی رکھو، میں اس نے گل پیا بانا. اچھا بولو محبت نال سبحان اللہ. ہاں میں تسی نہ گھبراؤ، پریشان نہ ہو، میں یہ گستاخی نہ کرنا تسا نہیں. اس نے چہرے تے سرکار دی سنت سجا لئی. اے جڑی داڑھی ہے نا اے میرے آقا دی سنت ہے. مل کے بولو سبحان اللہ. پکٹ تے کسے چوکی تے پولیس پگڑی کی نینا تے او سب تو پہلے شناختی کارڈ پوچھ دیئے بھئی جنا کدھرے انڈیا دا جاسوس تے نہیں، آئی ڈی کارڈ تک کے تے یقین ہوندہ ہے بھئی پاکستان دا رہن والا ہے. تے نکیرین قبر دے پولیس تے والے تے سپاہی جس ٹائم تیری لاش کفن دے اندر ملبوس لاحت دے اندر اترے گی
تے جس وقت چہرے تو وہ نقاب ہٹا کے دیکھن گے کہ سرکار دی سنت چہرے تے ہے تے انہاں نو کم از کم پتہ چل جائے گا کہ بندہ شناختی کارڈ والا ہے، اے عام بندہ نہیں، ذرا آرام نال سوال کرنے نے، ہوش نال کرنے نے، سرکار دا عاشق اور غلام ہے۔ داڑھی میرے آقا دی کی ہے؟ صرف بس یہ اتنا کر لویا کرو کہ داڑھی والے نو تک کے نا چاہے جیڑا مرضی گناہگار ہوئے کم از کم یہ ضرور خیال کریا کرو چلو یار جیڑا گناہگار ہے چہرے تے حضور دی سنت تے رکھی اتنی کر اے نہیں بھئی تساں کی میں پہ آخدا بھئی تسی رکھو۔ میرے بھائیو اور میرے دوستو، داڑھی میرے آقا دی مل کے بولو کہ ہے سنت۔ حضرت بلال دی تھوڑی تے 3 وال سن، ٹوٹل 3 وال، بعض روایات دے اندر آندا ہے 4 وال سن۔ آپ ہر وضو تو بعد نہ انہاں والاں چ کنگھی پھیرن تے انہاں دے اوتے تیل لاون۔ صحابہ آکھیا بھئی کنگھی وچ تے آندے ہی کوئی نہیں، تو ہر وضو تو بعد کنگھی پھیرنا ہے تے تیل لانا ہے۔ حضرت بلال کہندے نے میں جاندا واں کنگھی وچ نہیں آندے، لیکن کے کراواں انہاں والاں دے اندر میرے آقا دی جان ہے۔ انہاں والاں نو میرے نبی دیکھدے نے تے خوش ہوندے نے، میں امتی ہوں اپنے رسول کریم کا، میں امتی ہوں اپنے رسول کریم کا، جو چیز انہیں پسند ہے وہ ہے مجھے پسند۔ جناب کھانا کھانے دے اندر میرے نبی دی سنتاں دا خیال کوئی نہیں، اج روٹی کھان دے اندر تے پانی پین دے اندر سرکار دی سنتاں دا خیال کوئی نہیں۔ میرے آقا کریم نے فرمایا کہ بندہ جدو کھانا کھان لگے تے ہاتھ دھو کے آئے تے ہاتھاں نو پھر تولیے نال صاف نہ کرے، کپڑے نال صاف نہ کرے تے کھانے دے سامنے 3 طریقیاں نال بہ جائے۔ علماء نے 3 طریقے دسن۔ سرکار نے فرمایا لقمہ توڑ کے محتاجی دا اظہار کر دیاں کھانا کھانا شروع کرے۔ اگر پلیٹ دے نال 2-3 بندے شریکن اپنے سامنے کھانا کھائے تے کھانے دے چبان دی آواز نہ آوے تے کھانا شروع کرن تو پہلے آکھے بسم اللہ والا برکت اللہ۔ دسترخوان اگر صاف ہوئے کوئی چیز لقمہ یا کوئی چیز گر جائے سرکار کہنے نے انہوں اٹھا کے جھاڑ کے کھا لوے، او لقمہ اس بندے دی مغفرت دی دعا کر دے۔ سرکار نے فرمایا اگر 3 لقمے باقی رہ جان تے پلیٹ نو صاف کرن والے امستی پلیٹ مغفرت دی دعا کر دیے تے آخر تے دعا کرے الحمدللہ الذی اطعمنا وسقانا وجعلنا من المسلمین۔ پانی پین لگے سب تو پہلے اپنا سر ڈھانپ لوے، پھر بہ جائے سجے ہاتھ دے اندر گلاس نپ لوے، پہلے انہوں غور نال ویکھے، پھر 3 ساواں دے اندر پانی پیوے تے آخر تے آکے الحمدللہ رب العالمین۔ سرکار کہنے نے کھانا کھان والے دا پیٹ بھرے گا، پانی پین والے دا پیٹ بھرے گا۔ سرکار کہنے نے پیٹ اپنا بھرے گا، فائدہ اپنا کرے گا تے اکھاں میریاں ٹھنڈیاں ہو جان گیاں۔ میں امتی ہوں اپنے رسول کریم کا، جو چیز انہیں پسند ہے وہ ہے مجھے پسند۔ ہاتھ نال کھانا کھانا کیا ہے؟ اچھا بولو، اچھا بولو۔ اختر پائی اگے تے لوگ چمچہ نال کھانا کھاندے سن تے ہون تے کانٹے تے چھریاں تے پتہ نہیں کی ہو گیا ہے۔ انج لگدا ہے ولیمے تے کھانا کھلے تے لگدا ہے بھئی انڈیا تے پاکستان نہیں جنگ شروع ہو گئی۔
حالات ہیں اسی ایک سویلائز معاشرے دے لوگ ہاں لیکن ساڑھے اندر اتنا عقل نہیں اتنی تہذیب نہیں تسی میرج حالاں دے اندر اور انہاں مجلساں دے اندر جاؤ خدا دی قسم ایک شریف بندہ لوکاں نال کھلو کے کھانا نہیں کھا سکدا میرے بھائیو اور میرے دوستو میں ہاتھ جوڑ کے آہدا اپنے آپ نو مہذب بناؤ اور سب تو بڑی تہذیب سانو سکھائیے آمنہ دے لال محبوب رب ذوالجلال کیا ہو گیا سانو افغانستان دا ایک بادشاہ پاکستان آیا تے سفرات وزراء کھانا پہ کھان وہ بھی نال بہ گیا او دے دل وچ کوئی خدا دا خوف سی سرکار نال پیار کردا سی کدھرے پڑھیا ہو سی بھئی کھانا ہاتھ نال کھانا سرکار دی سنت ہے ویسے بادشاہاں کولوں یہ گالاں بڑیاں بعید ہیں لیکن کوئی اللہ والا ہوئے گا اس نے ہاتھاں نال کھانا کھانا شروع کر دیتا تے باقیاں چمچاں بھی لے لیاں چھریاں تے کنڈے بھی لے لے تے ایستا ایستا نہ کناں وچ ایک دوے دے گلاں پہ کرن تے ہسن پے بادشاہ تاڑ گیا بھئی اے میرے تے ہی پے ہس دین چونکہ میں ہاتھ نال پیا کھانا کھانا تے اے کنڈیاں تے چمچیاں تے چھریاں لین اس آکھیا بھائی ہسو نہیں انہاں آکھیا جناب نہیں اسی ایسی کوئی گل نہیں اس آکھیا ہسنا تواڈے تے چاہیدا ہے میرے ہاتھ تے صرف میرے منہ چ جاندے نے تواڈیاں چمچاں تے ساریاں دے منہ چ جاندیاں اللہ اکبر میرے بھائیو اور میرے دوستو اے سرکار دی سنت ہے تے سب تو بڑی ہور سنت تو انو دساں میرے آقا کریم رؤوف الرحیم نے فرمایا الجنت تحت اقدام الامہات ہور سنو میرے آقا دی سنت سرکار نے فرمایا ما بن ولد بارنی ینظر الی والدی نظرۃ الرحمہ جس بچے نے اپنے ماں باپ نو محبت بریاں نگاہاں نال ویکھیا آتاہ اللہ بکل نصرۃ حجۃ مبرورہ اللہ اس ویکھڑ والے نو ایک مقبول حج دا ثواب عطا کرے صحابی کول بیٹھا سی ہاتھ جوڑ کے آدھا یا نبی اللہ گستاخ نہ جانے ہو بے ادب نہ جانے ہو اگر ایک بندہ ایک واری ویکھ لوے سرکار فرماندے نے اللہ اکبر اللہ اعظم اوے میرے بھائیو ماں دی شان بڑی اونچی باپ دی شان بڑی اونچی عارف کڑی رومی کشمیر میاں محمد صاحب سرکار دی اس حدیث پاک دی طرف اشارہ کر کے آتے نے بھائی بھائیاں دے اے سجڑی ہون دے تے بھائی بھائیاں دیاں اے باواں پیو سردا اے تاج محمد تے ماواں ٹھنڈیاں سیدہ عائشہ صدیقہ میرے آقا دے غلام آخ دن سرکار دو عالم مسجد نبی دے اندر ممبر تے جلوہ گر ہو کے سانو واز پہ سنان اچانک سرکار ممبر تو تھلے اتر آئے ہاتھ جوڑ کے تے کھڑے ہو گئے نظرہ جھکا کے تے کھڑے ہو گئے اسی بڑے حیران ہوئے ہیں اللہ دے نبی نو کی ہو گیا اچانک واز چھوڑ دیتا ہے تے تھلے آگئے اسا نظرہ دوڑائیاں پچھے مڑ کے ویکھے ہو ایک بڑی جئی مائی ہاتھ دے اندر کھونڈی لے کے تے بوریا والے کپڑے پا کے تے پھٹے پرانے پیوندہ لا لباس زیبے تن کر کے تے جناب دھول والے گرد و غبار والے پیر لے کے تے آہستہ آہستہ چل دی پیاندی صحابہ کہنے جوں جوں قریب پیاوے سرکار دیاں نظرہ جھک دیا جاون او قریب آگئی آمنہ دے لال نے کنیاں تو کملی اتار کے دے تھلے بچھا لئی او پھٹے پرانے کپڑیاں والی او پھٹے پرانے لباس والی او گندیاں پیراں والی گندے پیر لے کے تے سرکار دی کملی تے بہ گئی آمنہ دے لال او دے قریب بہ گئے او کسے وقت سرکار دے متھے نو چمے کسے وقت آپ دے رخساراں تے بوسا دے کسے وقت ہاتھ اٹھا کے تے چم لوے ساڑیاں چیخاں نکل گئیاں اے کون ہے جیڑی سرکار دا متھا پہ چم دی ہاتھ پہ چم دی اے کوئی حور ہے جس ذات دے جوڑے اٹھاڑ واسطے جبریل امین عرش چھوڑ دیندہ ہے
اس ذات دے متھے تے پیار، اس ذات دے ہتھاں تے پیار، اس ذات دے رخساراں تے پیار۔ اسی بڑے حیران ہویا سرکار دی طرف ویکھے تے اللہ دے نبی تھلے ویکھن لگ جان، اوپرے ویکھے حضور محبت نال ویکھن لگ جان۔ بڑی دیر او میرے آقا دے نال گلاں کر دی رہی، سرکار بھی جواب دے دے رہے۔ او اٹھ پئی، سرکار نے کملی اٹھا کے تے جھاڑ کے کنیاں تے رکھ لئی، او چلن لگ پئی۔ سرکار نبوت والے ہولی ہولی قدم اٹھا کے پیچھے ہاتھ بن کے چل دے رہے۔ او نظراں تو اوجل ہوئی، اللہ دے نبی منبر تے آئے، آ کے فرمایا میرے غلاموں میں ایک گل پیا کردا سا یاد کرو۔ صحابہ کہنے نے یا نبی اللہ یا حبیب اللہ، ساڑے مائی باپ توڑے تے قربان جان، اے دسو اے کوئی حور ہے اساں طائف وچ نہیں ویکھی، مدینے وچ نہیں ویکھی، مکے وچ نہیں ویکھی، جیڑے توڑے متھیاں تے بوسے دے دی رہی، ہتھاں نو چم دی رہی۔ سرکار کہنے نو حور نہیں، ہی امی ارداتنی، اے میری ماں حلیمہ ہے جس دے سینے چوں اللہ نے محمد نو غذا عطا کیتی سی۔ میں آج پوچھنا چاہنا عیدگاہ والے ہو، اگر احترام دائی دائے نا، حلیمہ میرے نبی دی مائی نہیں دائی ہے، اگر احترام دائی دائے تے پھر سکی ماں دا کتنا احترام ہوئے گا۔ ماں ورگا اے گھر چھاواں بوٹا تے کدری نظری نایاویں، جس تو چھا ادھاری لے کے اے جنت ربی بناوے۔ حضرت با یزید بستامی آپ ماں دے پہلو دے اندر چار پائی تے لیٹے ہوئے، سردیاں دی ٹھنڈی رات، ادھی رات ماں دی اکھ کھلی، پتر میں نو پانی چاہی دے، پیاس لگی۔ با یزید بستامی پیالہ لے کے چلے گئے، مشکیزے نو الٹا کے پانی پایا، واپس آئے۔ اللہ دا کرنا ماں دی اکھ لگ گئی، ماں دے پیرہ والے پاسے کھڑے ہوں گئے۔ جگاواں تے بے ادبی ہے، آپوں سو جاواں تے گستاخی، روایات دے اندر آندہ ٹھنڈ دی وجہ تو، سردی دی وجہ تو پانی پیالے دے اندر برف بن گیا۔ با یزید پیالہ لے کے اس طرح کھڑے رہے، صبح اذان دی آواز کنہ جبئی، ماں اٹھ کے آدھی با یزید پانی، اماں حاضر پانی لے کے بڑی دیر دا کھڑا۔ اماں اٹھ کے بہ گئی، آدھی پترا کتنی دیر ہوئی ہے کھڑے ہو؟ اماں جان ٹائم کوئی نہیں، گھڑی کوئی نہیں، پتہ کوئی نہیں، تسی ایک واری اٹھے پانی منگیا، میں لے کے آیا تسی سو گئے، جگایا نہیں بیت بھی نہ ہوئے، آپوں کوئی نہ ستا گستاخ نہ لکھیا جاواں۔ اماں جان اے پانی حاضر پیالہ لے لو، عیدگاہ تے قرب و جوار تو آئے میرے مسلمان بھائیو۔ ماں نے پانی چھوڑ دیتا تے گورے گورے ہاتھ اٹھا کے آسمان والا خدیے، میرے اللہ میں پتر تے راضی ہاں، تو بھی راضی ہو جاؤ۔ حضرت با یزید کہنے اے آکھن دی دیر سی، میرے تے کرم ہو گیا سی، میرے قدم فرش تے سن تے نظرہ لوہو قلم تے سن۔ ماں ورگا غم خار نہ کوئی، تے جانے کونی حقیقتی اے ماں دی، ہر ایک شے بازاروں لبی دی، پر نہیں مل دی شفقتی ماں دی۔ عظمتاں کی سناواں ماں دیاں۔ اورنگزیب صاحب دی اہلیہ محترمہ تے پرویز صاحب دی والدہ صاحبہ تے اصالِ ثواب وسطی آئی، ہر زبان بولے عظمتاں کی سناواں ماں دیاں، عظمتاں کی سناواں۔ گھبرا گئے ہو؟ اللہ خیر کرے گا، دے گا بالکل قریب ہے۔
دور نہیں عظمتاں کی سناواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں دیاں او عظمتاں کی سناواں ماں دیاں تار دیندیاں نے مزہ نہیں پہ آندا پیچھے تک آواز آئے عظمتاں کی تار دیندیاں نے دعاواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں دیاں اور رو پے پیارے محمد مصطفیٰ یاد جد آیاں وفاواں ماں دیاں یاد جد آیاں اوے ماواں دا تصور کر کے آکھو یاد جد آیاں وفاواں ماں دیاں یاد جد آیاں اوے اللہ دی قسم کر کے پیا کہنا حویلی دے اندر بھین بھی ستی پئی ہوئے ماں بھی ستی پئی ہوئے بیوی بھی ستی پئی ہوئے بیٹی بھی ستی پئی ہوئے بیٹیاں نو اپنے بابیاں نال بڑا پیار ہوندا ہے تے بیویاں اپنے خامداں نال محبت دا دم بردیاں تے بھیناں نو ویراں نال انوکھے پیار ہوندے لیکن راتی دے تسی کسے